میں بہہ جاں؟ آ بہہ جاؤ۔ پانی پی لاں؟ آخری پینا ای؟ بھائی، پیڑ تے نہیں ہوئی بوٹی؟ نہیں۔ ہاں بھائی۔ ایہہ رکھ دے ایدھر، ایہہ لے۔ چلو۔ ہم معلوم ہے تیرے باپ کو مت سکھا، چل۔ اپنی ساری رپورٹ ٹیسٹ کروا لئی ہے۔ ہاں جی۔ بھائی جان، ادھر بیٹھیں، کیا ہو گیا آپ کو؟ آرام سے بیٹھیں۔ تسی کہیا سی۔ میں آپ کی رپورٹ دیکھتا ہوں۔ ہاں جی۔ میرا مریض ہے، میں بچانا ہے۔ وہ نڈھال ہو رہے ہیں۔ وہ بیچارہ کا بی پی لو ہو گیا۔ جی، کیا ہے؟ نہیں، نہیں، میں بچانا ہے، میں تینوں میں بچانا ہے۔ نہیں، ایہنوں اللہ بچائے گا۔ علاج تے کتنا خرچہ آئے گا؟ سارے تے میں چلے جانا۔ ہاں، ہاں۔ میرا علاج تیرے کول پیسہ ہے؟ بھائی، میرا علاج کس طرح ہوئے گا؟ لے پھر آ گئے۔ بھائی، ویسے بھاجی، خون چیک کرن والی لیبارٹری آہ ای ہے؟ آہو، آہ ای آ۔ ہاں۔ ہاں۔ بیٹا جی، جے گاٹھ لگانی پڑے گی نا، ایسے لگ جائے گا۔ آ جی، آہ لیبارٹری۔ السلام علیکم بھاجی۔ وعلیکم السلام۔ بھاجی، لیبارٹری آہ ای ہے خون چیک؟ جی، لیبارٹری ہے۔ تے کی کرانا؟ میں خون چیک کراؤنا بھاجی، میں ذرا تھوڑا جیہا ٹھیک نہیں ہیگا۔ آہ سی بھاجی۔ ایہہ سسٹم ہوندا، توں ایدھر آ، تیرا خون لئیے تے فیر تینوں دسدے آں۔ چیک کراؤنا تسی نا۔ بس ایدھر کر۔ چلو۔ کڈھنا ہے؟ ایہدے نال ای کڈھنا، 2 منٹ ذرا۔ میں بہہ جاں؟ آ بہہ جاؤ۔ پانی پی لاں؟ آخری پینا ای؟ بھائی، پیڑ تے نہیں ہوئی بوٹی؟ نہیں۔ ہاں بھائی۔ بھائی، تسی ایتھے ٹیکا لا لو، پتا کی ایتھے بہت یار، 2 منٹ بیٹھ، کی کرانا، بہہ جا ایتھے 2 منٹ۔ سوئی کڈھو نا۔ چلو، چلو۔ بھائی، اینا کڈھ لیا پینا۔ شکر کر کتے گلاس نہیں کڈھ لیا۔ ہاں جی۔ ایہہ بھائی، ویسے بندے دے وچ ہوندا کنا کو اے؟ ایہہ جنا وی ہوندا، جیہڑا سانوں چاہیدا ہوندا نا، اونا کڈھ لیا اسی۔ ٹھیک ہے؟ تے توں ہن اس طرح کرنا، ہاں جی بھائی۔ تینوں پرچی دینے آں۔ ہاں جی۔ تے آن کے اپنی توں 2 دن توں بعد آن کے تے اپنی رپورٹ لے جا۔ تسی ایتھے ہووو گے؟ جی، ایتھے ہی ہوئی دا، ہور تہاڈے نال ہونا۔ اوہ میں اگے اک واری کرایا سی چھوٹے ہوندیاں نا جی، تے اوہ بندے نے دکان بدل لئی سی۔ اچھا۔ تے نہیں، ایہہ بڑی دیر دی ایتھے ڈسپنسری ہے اور بہت اچھا کم کر رہی ہے۔ ایہہ پرچی پھڑو۔ اچھا۔ تے تسی اینی تریک تے آ جانا ایتھے۔ تہانوں لگدا میں انشاءاللہ ٹھیک ہوواں گا؟ جی، بالکل ٹھیک ہو جاؤ گے تسی۔ دعا کرنا۔ ہاں جی، کراں گے۔ میں ڈھلا مٹھا جیہا ہیگا۔ ٹھیک ہے، میں انشاءاللہ نا گھنٹے 2 گھنٹے تک آ رہیا واں، ٹھیک کرا دیاں گے یار۔ بل جمع کی ہویا، 2 مہینیاں دا تے فیر کی ہویا، کتے نہیں میٹر کٹن لگے۔ او یار، نہ ٹینشن لیا کر، کجھ نہیں ہوندا، ہو جاندا۔ میں کہیا نا، اوہناں نوں کہیا کہ میں تینوں پیسے دے دیاں گے تے اپنا بل تر جائے گا، فیر کیہڑی گل ہے؟ ٹینشن والی کوئی گل نہیں۔ ہاں جی، او یار، تیری مہربانی، میں تینوں کہہ تا نا، شام تک بل تر جائے گا، کجھ نہیں ہوندا۔ ہاں جی، ہاں جی، کوئی گل نہیں، انشاءاللہ میں شام نوں نا بل تار دیاں گا تہاڈا، ٹھیک ہے؟ آہو، اوکے۔ رپورٹ بھائی جی۔ ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔ کیہڑی رپورٹ چاہیدی ہے؟ میں بھاجی تہاڈے کول آیا سی پرسوں۔ آہو۔ جیہدے چ تسی واہوا سارا خون کڈھ لیا، اودوں دا میں بہتا ڈھلا بھاجی۔ مینوں تاں پہلے وی ڈھلا لگن ڈیا توں۔ کسے چنگے جیہے ڈاکٹر کول جا کے چیک کرا۔ ایہہ لے، ایہہ تیری رپورٹ ای، جیہڑا تیرا ڈاکٹر ہے، اوہنوں جا کے رپورٹ۔ تسی میری مینوں فڑاؤ۔ ہاں، تیری پرچی۔ گلاں۔ ہاں جی، ہاں جی۔ فڑا دینی۔ ہاں، ٹھیک ہو گیا جی۔ چلو ٹھیک ہے جی۔ ہاں جی۔ بھاجی، رپورٹ دے دیو پہلے مینوں، فیر فون سن لینا۔ اچھا، اچھا، 2 منٹ یار۔ ہاں، ٹھیک ہو گیا۔ اوکے جی۔ بھاجی، باہر کھلوتا چنگچی والا، اوہنے فیر چلے جانا۔ چلو، ایہہ رکھ دے ایدھر، ایہہ لے۔ چلو، ٹھیک ہے، ہاں، ٹھیک ہو گیا یار۔ ہاں جی، اوکے جی۔ ٹھیک ہے جی۔ میرا اک لعنتی ہے بھائی۔ ہم معلوم ہے تیرے باپ کو مت سکھا، چل۔ خالی۔ بھائی کدھر ہے؟ بھاجی اندر۔ اندر مٹھائی ونڈی دی ہے؟ بھاجی، اندر مٹھائی والی دکان؟ نہیں۔ تے بھاجی تسی، میں جانا بھاجی ڈاکٹر صاحب دے کول۔ تے ایتھے بہہ کے انتظار کر تھوڑا۔ تے اوہ ایتھے آ رہے نیں؟ نہیں، پرچی بنواؤ گے تے جاؤ گے۔ اچھا جی، تے تسی اوہناں دے بیٹے ہو بھاجی؟ نہیں، شاگرد۔ اچھا، شاگرد۔ تے اندر نہیں بیٹھے؟ عمر نے منع کری تے لے کر آئے۔ کی ہو گیا یار بھائی اپنی جگہ تے؟ سکہ پاؤن والی جگہ نہیں ہیگی۔ سکہ پاؤن والی جگہ۔ بٹھاؤ جی۔ جاگ والی گیم ہے۔ ادھر بیٹھے علی۔ لے، گھڑے لے کے نال۔ تو آپ نے اپنی ساری رپورٹ ٹیسٹ کروا لی ہے؟ ہاں جی۔ تو بھائی جان، ادھر بیٹھے، کیا ہو گیا آپ کو؟ آرام سے بیٹھیں۔ تسی کہیا سی۔ میں آپ کی رپورٹ دیکھتا ہوں۔ ہاں جی۔ تہاڈی میں رپورٹ ساری ویکھ لئی ہے۔ اچھا۔ مرزا صاحب، تسی نے بنایا ہاسپٹل، اوہ کینسر دا، اوہ کیسا جا رہیا؟ سر، اوہ تے بہترین، A1 جا رہیا۔ تہاڈے واسطے اک بڑی وڈی خوشخبری ہے۔ میں تہاڈے کول اک مریض بھیج رہیا واں۔ Very good. تے اوہدا تسی علاج کرنا وے۔ ہاں، ہاں، تے کیوں نہیں؟ مینوں امید ہے پوری کہ تہاڈے ہسپتال چ علاج بہت اچھا ہوئے گا۔ علاج انہاں کولوں وی کوئی نہیں ہونا، اینوں کسے ہور جگہ تے علاج کرواؤ۔ آپ خاموش رہیں، ان کا علاج میں کروں گا۔ کنے دا لیا بھائی؟ بڑا۔ ان بات کو بھائی، چھوڑیں۔ اپنا علاج کروا لو تم، وہ اپنی واسکٹ جیکٹ دے کے جا رہے ہو یار۔ میں دتی اے پرچی، اوہناں نے دسنا مینوں کی ہیگا۔ مرزا صاحب، ایہہ نہیں، اک بڑا سیریس مرض ہے۔ کیا؟ علی، مینوں گل دس، توں رہنا کتھے ویں؟ دیکھو جی، شہر دے وچ تے میں کلا رہنا، میری بےبے پنڈ ہوندی اے۔ جیہڑے باقی عزیز رشتے دار سارے پنڈ رہندے نیں۔ ہاں جی۔ سب نوں فون کر کے اوہ سب نوں اک اک دفعہ مل لے۔ توں اپنے گھر فون کر دے تے ساریاں نوں اک اک دفعہ مل لے۔ تے جیہدا جیہدا جو وی لینا دینا ای، اوہدا سارا کلیئر کر دے۔ تہانوں کی ہو گیا؟ تسی رپورٹ دسو، میں پنڈ جدوں جانا ہوندا، میں اپنی بےبے نوں مل کے آؤنا۔ پیسے پوسے میں کسے دے نہیں دینے ہیگے۔ بھائی، بیوی کو کون نہیں ملتا؟ سب لوگ ملتے ہیں۔ کیمرہ بند کر۔ لیکن یہ ہے کہ وہ جو بات کر رہے ہیں، اس پہ عمل کرو۔ مریض نہیں بولدے ہوندے۔ علی۔ لینا دینا، کسے کولوں معافی منگنی ہے، کسے دا کوئی ادھار، کسے کولوں لینا، وہ سارا کلیئر کر کے آ۔ جے توں کسے وی بندے نال زیادتی کیتی ہے، تے اوہنوں کہہ مینوں اللہ سے دلوں معاف کر دیوے۔ کسے دے چوری پٹھے وڈھے نیں، توں اوہ وی اللہ کولوں معافی منگ لے۔ اوئے ببو، کدی وی۔ آہستہ، آہستہ۔ ہسپتال ہے، یہ ہاسپٹل ہے۔ یہاں اونج نہیں بولنا، آہستہ اور سلو، ہولی گل کرنی ہے۔ ببو کسے نال زیادتی نہیں کردا، ببو کسے نال زیادتی نہیں کردا۔ جے کسے دی مجھ کھوہی ہے، اوہنوں واپس دے آ۔ نہیں کھوہی۔ جے کسے بندے کولوں ادھار لیا ای، تے اوہنوں دے کے اوہدے کولوں معافی منگ لے، کیونکہ ویاہ تے افسوس کر کے آئے تے اوتھے فیر دوبارہ خوشی منا۔ میں کسے دے پیسے نہیں دینے۔ تے جے کسے شادی توں کھانا بغیر نیوتے توں کھا کے، نیوتا واپس کر دے۔ جے کسے کول مٹھے چول سارے لئے آ، پچھے مہمان ترس گئے نیں، فیر مٹھے چول پکا کے کھوا کے آ۔ میں کسے دے پیسے نہیں دینے۔ جے کسے بچے دی سکول فیس بھیجنی ہے، جیہڑی ادھار کیتی ہے، اوہ بھیج دے۔ جے کسے ہوٹل توں کھانا کھادا ای، تے اوہ واپس کر دے۔ کسے دی جتی چکی ہے تے اک پیر اوہنوں واپس کر دے، تاکہ اوہ وی رووے تے توں وی روویں۔ کیمرہ بند کر دے۔ بھائی، ہاسپٹل ہے۔ کہن دا مطلب ہے، تسی مینوں دسو تے سہی کہ بھئی ہویا کی ہے؟ تسی مینوں کہہ رہے معافی منگ، روٹی کھادی۔ علی۔ ہاں جی۔ جے کسے دکان توں راشن ادھار لیا ای، تے اوہنوں اوہدے پیسے دے دے۔ جے کسے درزی کول سوٹ سوایا ای، تے اوہنوں اوہدی سلائی دے دے۔ جے بوتل لے کے آیا، پی کے واپس نہیں کیتی، اوہناں نوں شیشے والیاں بوتلاں ریگولر واپس دیو۔ بھا جی، بڑا تہاڈا ریت بجری بناؤن والے مصالحے والی مشین ورگا منہ ہے۔ مینوں تسی دسو بھئی گل کی ہے بھا جی؟ میں اک گل دس۔ رپورٹ۔ علی، بیٹھو، آرام سے سنو۔ دسو۔ اس دی رپورٹ دس رہی ہے کہ تینوں بلڈ کینسر ہے۔ کیا بات کر رہے ہیں؟ کیا بات کر رہے ہیں؟ بھا جی، ایہہ کی ہوندی ہے؟ ایہہ بخار توں وڈی گل ہے؟ ایہہ اک بڑی جان لیوا مرض ہے۔ ہاں جی۔ ایہہ جیہنوں ہو جاندی ہے، ہاں جی، اوہدے دن کٹنے شروع ہو جاندے نیں تے اوہ بندہ چند دناں دا مہمان ہوندا ہے۔ کینسر تے سینسر دونوں ہی ہمسائے نیں۔ تیرا علاج میں کروں گا۔ نشہ نشہ نہیں کردا۔ اس کا علاج میں کروں گا۔ لیکن ایہہ رپورٹ دس رہی ہے، ہاں جی، کہ توں میرا مریض ہے، کیونکہ سب توں پہلے ایتھے آیا وے۔ ایہنوں سینسر نہیں، ایہنوں کینسر ہے۔ بے شک آپ کے پاس آیا ہے، لیکن اس کا علاج میں کروں گا۔ نہیں۔ آپ خاموش رہیں، علاج میں کروں گا۔ ہاسپٹل میرا ہے، میں اپنے ہاسپٹل کا ڈاکٹر۔ آپ خاموش رہو، کیوں میری مشین مروا رہے ہو؟ بھائی، آپ خاموش رہیں، اس کا علاج میں کروں گا۔ ڈاکٹر، ایہہ میرا مریض ہے، ایہنوں میں بچانا ہے۔ وہ نڈھال ہو رہا ہے، وہ بیچارہ کا بی پی لو ہو گیا۔ نہیں، ایہنوں میں بچانا، میں تینوں میں بچانا ہے۔ نہیں، ایہنوں اللہ بچائے گا۔ علاج تے کتنا خرچہ آئے گا؟ سارے تے میں چلے جانا۔ ہاں، ہاں۔ میرا علاج تیرے کول کوئی پیسہ ہے؟ بھا جی، میرا علاج کس طرح ہوئے گا؟ تیرے علاج تے 7 لکھ روپے لگے گا۔ عمر۔ 7 لاکھ روپے ہے تیرے پاس؟ 7 لاکھ ہے تیرے پاس؟ نہیں بھائی۔ اوہ پیسے تے تیرے کول ہے نہیں۔ نہیں۔ ایتھے ہی بہہ۔ ہن بھائی، ایہنوں پھڑ کے رکھ۔ ایہنوں پانی پیا۔ ڈاکٹر صاحب، بیٹھو۔ ڈاکٹر صاحب، ایہدے کول پیسے نہیں ہیگے، ایہنوں دھکے مار کے دفتروں باہر کڈھی نہیں کیوں؟ کہنے کی کیا ضرورت ہے؟ یہ تو تیرے کو پیسے ہی نہیں، ایتھے کی لین آ گیا؟ پڑھ اپنی رپورٹ۔ ایسے ہے نہیں۔